کی 43 نمبر آیت پیش کی ہے۔ اللہ رب رحمان کے دعا کی جاتی ہے کہ اللہ پاک دی ذات مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اس تو بعد اللہ پاک مینوں تساں احباب نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے مسلمانوں کے 5 نمازاں فرض کیتیاں نے۔ اللہ پاک سانو باجماعت 5 وقت نماز ادا کرن دی تکبیر اولا دے نال اول صف اندر کھڑیا ہون والا پکا سچا مسلمان نمازی بنا دے۔ دوستو، نماز دے بڑے ہی پیارے نے۔ اسلام دی بنیاد بھی 5 چیزاں تے وے۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا کہ بنی الاسلام علی 5 شہادت لا الہ الا الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم يوقنون۔ أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ اللہ پاک دی ذات نے اپنے ایمان والے بندیاں دیاں نشانیاں بیان کر دتیاں نے۔ انہاں جو نشانیاں جو ایک ہے بھی انہاں دی نشانی ہے نا کہ او اللہ تے ایمان بھی رکھ دے نے، اللہ نو ویکھی آئی کوئی نہیں تے نماز بھی ادا کر دے نے، اللہ دے دیدے ہوئے رزق جو اللہ دی راہ اندر خرچ بھی کر دے نے۔ اگے اللہ فرماندے نے وہ لوگ جڑے ایمان لے آئے نے، اللہ پاک فرماندے نے جو اسی آسماناں تو کتاباں نازل کیتیاں نے، جو صحیفے نازل کیتے نے آسماناں تو تے وہ آخرت بھی یقین رکھ دے نے۔ اللہ پاک نے انہاں دیاں صفتاں بیان کر کے اللہ پاک نے آخر اندر فرمایا، اللہ فرماندے نے اولئک علی ہدی من ربہم واولئک هم المفلحون۔ اللہ فرماندے نے ایہو بندے نے میرے جڑے کامیاب نے، ایہو بندے نے جڑے فلاح پان والے نے۔
اللہ دی عبادت ایسی ہے نا سب نالو انسان اللہ دے قریب ادو ہوندا ہے جدوں اللہ دی عبادت کردا ہوندا ہے نماز پڑھدا ہوندا ہے تے نماز دی حالت اندر کدوں اللہ نوں زیادہ پسند ہوندا ہے میرے آقا فرماندے نے جدوں بندہ نماز پڑھدیاں اپنے سر نوں اللہ دے اگے جھکا دیندا ہے سجدے دے اندر پے جاندا ہے تے اللہ دیاں تعریفاں بیان کردا ہے اندر سبحان ربی العالی اللہ دیاں پاکیاں بیان کردا ہے اللہ دیاں تعریفاں بیان کردا ہے اندر اللہ تو ہی سب نالوں اعلی ہے آنو جوانا ذرا غور تے کرنا اللہ دی قسم اپنے رب نو منا لیا کے اللہ دے گھر اندر آگے نماز ادا کیتا کر ایک نماز جماعت ادا کرے گا میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ ایک نماز جماعت ادا کردا ہے کائنات دا رب اس بندے دے نام اعمال اندر 27 نمازاں دا اجر و ثواب تعمیر کروا دیندے نے ایک حدیث اندر ہوندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جڑا بندہ ایک نماز جماعت نال ادا کردا ہے اللہ پاک اس بندے دے نام اعمال اندر 25 نمازاں دا اجر و ثواب تعمیر کر دیندے نے آنو جوانا ذرا غور تے کرنا میں تینوں ایک ایسا عمل دس دینا کہ جڑا عمل تو کرے گا اللہ ساری رات تیری عبادت دے اندر ہی لکھ دیں گے آج جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرے آقا فرماندے نے جڑا بندہ عشاء دی نماز جماعت نال ادا کردا ہے اور جا کے اپنے بستر تے لیٹ جاندا ہے لغو باتاں تو بعد آ جاندا ہے بریاں باتاں تو بعد آ جاندا ہے ساری رات ستا رہندا ہے تے فجر دی نماز آ کے جماعت نال ادا کر لیندا ہے میرے آقا فرماندے نے گویا کہ اینے ساری رات ہی اپنے رب دی عبادت کیتی ہے آنو جوانا اس رب نو یاد کیتا کرنا اس رب نو یاد کرے گا کائنات دا رب تیرے گناہاں نو معاف کر دے 21ویں پارے دی پہلی آیت تے سورۃ عنکبوت دی 45 نمبر آیت نال اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر وذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون اللہ دا قرآن پیا اعلان کر دینا اللہ فرماندے نے لوگو نماز بے حیائی تے برے کماں تو روک دیجئے آجو اللہ دے گھر اندر آکے نمازاں پڑھیا کرو ہم نوجواناں ذرا غور تے کرنا پتہ ہے کیویں اللہ پاک دا قرآن پیا اعلان کردا ہے کہ لوگو نماز بے حیائی تے برے کماں تو روک دیئے اللہ دا ذکر بہت بلند دینا اے اللہ دا قرآن
مسلم دی حدیث نال کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے کول نال ایک آدمی آیا تے آ کر کے کی عرضا کردا ہے آندے آقا گل سن لو میں گناہ کر بیٹھا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی میرے تے جو سزا عائد ہوندی ہے آقا مینوں سزا دے دیو میرے آقا علیہ السلام نے اینی بات سنی ہے نا تے مسجد دے اندروں آواز اذان دی گونج جاندی ہے کہ لوگوں اللہ اکبر مسجد جو اذان دی آواز آ جاندی ہے کہ لوگوں آ جاؤ اللہ دے گھر اندر آ جاؤ آ کے اللہ دی عبادت دا وقت ہو گیا ہے آ جاؤ آ کے نماز ادا کرو پیار کرم جوانا ذرا غور کر دے جانا میرے آقا علیہ السلام نے نماز کی تیاری کی تھی ہے دیگر صحابہ وضو شروع ہو جاندے نے غالباً ظہر یا عصر دی نماز ہے میرے آقا علیہ السلام نے نماز پڑھائی ہے آن والے نے بھی نماز پڑھی ہے میرے آقا جدوں نماز تو فارغ ہو جاندے نے تے اے پھر عرضا کردا آقا گل سن لو جو میں گناہ کیتے مینوں دی جو حد ہے میرے تے لگا دی جاوے میرے آقا فرماندے نے اور والیا کوئی آدھو نماز نہیں پڑھی آندھے آقا میں تہاڈے پیچھے پڑھنا جماعت دے نال نماز پڑھی ہے میرے آقا فرماندے نے آن والیا گل سن لے تو نماز پڑھی ہے نماز پڑھن دی برکت دی وجہ نال کائنات دے رب نے تیرے گناہ اونجی معاف کر دیتے ہیں تے اللہ دا قرآن بھی دے اسے بات اعلان پیا کردا ہے نا اللہ فرماندے نے لوگوں نماز بے حیائی دے برے کماں تو روک دی ہے آپ نہیں سمجھ آئی تے میں تینوں اور ایک بات سنا دیواں اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے کول نال انہاں دی عدالت اندر ایک بی بی آ جاندی ہے آ کر کے آندی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی میں گناہ کر بیٹھی ہوں میرے تے جو سزا آئے دے مینوں سزا دے دی جاوے اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے بی بی دس دے صحیح تو کی گناہ کرائی ہے کیڑی غلطی کر کے آئی ہے آندھی اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی گل سن لو میں بدکاری کر کے آئی ہاں میں گناہ کر رہی ہوں میرا پہلا گناہ ہے ایک تے گناہ کیتا ہے بدکاری کیتی ہے اللہ دی ناراضگی خریدی ہے تے دوسرا میرا جرم تے دوسرا میرا گناہ ہے کہ میں حاملہ ہو گئی تے اللہ نے نہ بیٹا عطا کیتا ہے بچہ ہوندیاں ساری میں اس بچے دا گل دبا دیتا ہے ایدہ گلا دبایا ہے تے بچہ نالی فوت ہو گیا ہے اے میرے دو گناہ نے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے بی بی گل سن لے تو اتنا گناہ کر کے آئی ہے جا جلدی جلدی میری عدالت چوٹ پہ کہ اللہ دا عذاب نہ آ جاوے آسمان نہ تو آگ نہ نازل ہو جاوے اینی گل اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے بی بی اٹھ میری عدالت جو باہر چلی جا اے بی بی اٹھی ہے تے جناب روندی روندی
نبی موسیٰ علیہ السلام دی عدالت جو اٹھ کے چلی جاندی ہے، اے بی بی روندی پئی ہے، تے تھوڑا کو دور جاندی ہے، کائنات دے رب نے آسمانہ تو جبریل بھیج دیتا، اے میرے جبریل جاؤ جا کے میرے نبی موسیٰ علیہ السلام نو میرا پیغام سنا دیو، اے نبی موسیٰ علیہ السلام گل سن لو، اے بی بی نے جو گناہ کیتا ہے یاد رکھو، اے میرے نبی موسیٰ علیہ السلام جی، اس بی بی نے جو گناہ کیتا ہے، انہیں پاپ کمائے دے گناہ کیتا ہے، گل سن لو نبی موسیٰ علیہ السلام جی، اے بی بی اینی گناہگار نہیں کہ جنہ گناہگار بے نماز ہویا کردا ہے، نوجوان اللہ پاک دی ذات نے مسلماناں دے 5 نمازاں فرض کیتیاں نے، تیرا میرا حق بندا ہے اسی اللہ دے گھر اندر آ کے نماز ادا کیتا کریے، اللہ دے گھر اندر آ کے حاضری لوائیے کریے، ذرا غور کر دے جانا، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی نماز دے وقت کیفیت کیسی ہو جاندی ہے، حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نا اپنی بیویاں اندر بیٹھے ہوندے، آقا اپنی بیویاں اندر ہوندے، تے جدوں مسجد دے اندروں آواز آ جاندی اللہ اکبر دی آواز آ جاندی، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نا ساڈے نالوں ساڈے کولوں اینی تیزی نال اٹھ کے چلے جاندے، اینی جلدی مسجد اندر جا کے نماز پڑھن واسطے تیار ہو جاندے کہ جویں پیغمبر علیہ السلام دا ساڈے نال رشتہ ہی کوئی نہیں، آقا اتنی جلدی جا کے اٹھ پیندے تے جا کے اللہ دے اگے عبادت واسطے مشغول ہو جاندے، نوجوان ذرا غور دے کرنا، اسی اج مسجد اندر فجر دی نماز دی پرواہ نہیں کردے، ظہر دی نماز پڑھن دی پرواہ نہیں کردے، عصر تے مغرب تے عشاء دی نماز پڑھن دی اللہ اکبر غور و فکر نہیں کردے، ذرا میں تینوں دسنا اے جاننا وا کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نا اللہ دی قسم میں تے فجر فرض نمازاں میں نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا رب دی عبادت کیویں کردے، میرے آقا رات دا وقت ہو جاندا، میرے آقا رات نوں تہجد دی نماز پڑھدے، اتنی لمبی نماز پڑھدے کہ کھلوتیاں نفلی عبادت کردیاں، میرے پیغمبر علیہ السلام دے پیراں تے ورم تے سوج بن جاندی، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں مبارک سوج جاندے، سوج بن جاندی، تے کائنات دا رب اپنے پیغمبر نوں حکم فرماندا ہے نا، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا، اللہ پاک اپنے پیغمبر نو حکم فرما دیندے، اے سونیا تو اتنی لمبی نماز نہ پڑھیا
دسیا نا آندے نے لکھن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت جئی ہووے کھلوتیاں کٹن راتاں مسلے دے کٹن راتاں مسلے دے کھلوتیاں پیر سج جاون خدا کے نہ جاگدنا عبادت جئی ہووے اور نوجوان ذرا نوٹ دے کرنا اللہ کی قسم نماز پڑھن دے نال گناہ معاف ہو جاندے نے نماز پڑھیے کائنات دا رب راضی ہو جاندا ہے نا اللہ پاک نے اپنے پیغمبر کی حکم فرمایا ہے اللہ فرماتے ہیں وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا اللہ فرماتے ہیں اے میرے سونیا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اے میرے سونیا اپنے گھر والیاں اپنے ملن ملان والیاں نماز دی دعوت نماز دا حکم دیو تے آپ بھی نماز دے پابند ہو جاؤ نوجوان آزرا غور تے کرنا نماز پڑھیا کر اللہ دے گھر اندر حاضری دیا کر کائنات دا رب اپنے بندے دے راضی ہو جاندا ہے کیونکہ جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک نوں او بڑا ہی پسند ہوندا ہے جگداں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے لوگوں مفتاح الجنت الصلاۃ میرے آقا فرماندے نے لوگوں نماز جنت دی کنجی ہے نوجوان میرے پیغمبر علیہ السلام دیا نماز دے متعلق بڑیاں ہی حدیثاں ملدیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نال ایک دن اج صحابہ دے اندر بیٹھے ہوئے نے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ گل سن لو مینوں دسو تے صحیح کسے دے دروازے دے اگوں دی پانی دی نہر چلدی ہوئے اگر کوئی بندہ اس پانی والی نہر دے اندر ایک دن دے اندر 5 مرتبہ غسل کر دے کیا او دے وجود تے کوئی میل کچیل باقی رہے گی نبی پاک دے صحابہ کی جواب دیندے نے آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی جڑا بندہ ایک دن دے اندر 5 مرتبہ غسل کرے گا او دے وجود تے کوئی میل کچیل نہیں باقی رہے گی میرے آقا فرماتے ہیں اے میرے صحابہ ذرا غور کرو کہ اے مثال اس بندے دیے جڑا بندہ ایک دن دے اندر 5 نمازاں پڑھدا ہے اور نماز پڑھن تو پہلے وضو کردا ہے اللہ پاک اس بندے دے اے جی گناہ دور کر دیندے نے گناہ اے جی مٹا دیندے نے کہ جویں 5 مرتبہ دن اندر غسل کرن والے بندے دے وجود تے میل کچیل نہیں رہندی اسی طرح اللہ پاک اس بندے دے گناہ معاف کر دیندے نے میں آخری حدیث بیان کراں جگداں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے لوگوں ذرا غور کر دے جانا جگداں دے پیر رب دے حبیب علیہ السلام نے کی فرمایا ہے آقا فرماندے نے لوگوں گل سن لو کہ جیڑا بندہ میرے پیغمبر علیہ السلام نے نا ایک دن اج باہر جاندیاں ہویاں نا نبی دے صحابہ نال نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام
دیاں دو ٹہنیاں نو پھڑے آئے تے دونوں ٹہنیاں نو پھڑ کے میرے نبی نے آپس دے اندر ملایا ہے نال ملا کے ٹکرا کے میرے نبی نے اپنے صحابہ نو ایک مثال دسی ہے نال میرے آقا فرماتے ہیں اے میرے صحابہ دسو تے صحیح نال کہ جویں میں درخت دیاں دو ٹہنیاں نو آپس دے اندر ٹکرایا ہے اور ٹکران دے نال اس ٹہنیاں نالوں ایڈے پتھر لت کے ٹوٹ کے زمین تے ڈگ پے میرے صحابہ یاد رکھو جڑا بندہ نماز ادا کردا ہے نمازاں پڑھدا ہے کائنات دا رب بھی اپنے بندے دے نماز پڑھن دی وجہ نال انج گناہ معاف کر دیندے نے انج گناہ اللہ پاک اس بندے دے چھاڑ دیندے نے انج گناہ اللہ پاک اس بندے دے مٹا دیندے نے کہ جڑا بندہ نماز پڑھدا ہے اور نوجوان ذرا غور کرنا کہ نماز پڑھن دے نال گناہ معاف ہو جاندے نے نماز پڑھن دے نال رب دا قرب حاصل ہوندا ہے نماز پڑھن دے نال انسان دے اوتے رب دے انعامات ہو جاندے نے پھر تینوں مینوں چاہیے کہ اسی با جماعت 5 وقت نماز ادا کریے کائنات دے رب دیاں اللہ اکبر نعمتاں اپنی جولیاں دی زینت بنا لئیے اللہ دے کے دعا کی جاندی ہے کہ اللہ جو بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرما کے اللہ میرا اور دوسرا احباب دا ذریعہ نجات دا سبب پیدا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اے میرے اللہ سے بڑے گناہگار سے آقا اللہ اپنی رحمت نال معاف فرما یا الہ العالمین ساڈے جیا گناہگار کو نہیں تیرے جیا بخشنہار کو نہیں اپنی رحمت نال معاف فرما یا الہ العالمین سانو شیطان دے شر کو محفوظ فرما اللہ شیطانی وسوسے تو بچا کے رکھی یا الہ العالمین دنیا آخرت اندر عطا فرما اللہ پوری دنیا تے دین اسلام دا پرچم لہرا اللہ دین دے دشمنوں تباہ و برباد فرما یا الہ العالمین سارے روزے رکھنے قبول و منظور فرما اللہ نمازاں پڑھنیاں قبول و منظور فرما اللہ پوری دنیا میں جتے جتے تیرے قاری قرآن حافظ قرآن اللہ قرآن سنا دے نماز تراویح اندر اللہ قرآن سنا دے سامعہ سن دے سب دا سننا سنانا قبول و منظور فرما یا اللہ جو سہری وقت ماں بیانہ بیٹیوں کے سہری دا انتظام کر دیا اللہ قبول و منظور فرما اللہ جو دوست بزرگ ماں بیانہ بیٹیاں اللہ تیرا تیرے پیغمبر دا فرمان سننا یعنی قبول و منظور فرما اللہ اس مسجد کی انتظامیہ اللہ سے دعائی نبی زندگی عطا فرما یا الہ العالمین اس مسجد امام و خطیب دی نبی زندگی فرما یا الہ العالمین مسجد پروگرام نور کار کر روالے اللہ دین اسلام دیا بیاری کرم دی توفیق عطا فرما اے میرے اللہ میرے کو جیسے گناہگار کرم علم دا بیان کرنا قبول و منظور فرما اے الہ العالمین ساڈے حال تے رحم فرما دے پوری دنیا تے اللہ بیمار بندے بندیاں اللہ شفا عطا فرما اللہ بیماری بھی تیری طرف ہوندی ہے شفا بھی تو دین والا ہے اللہ سب بیماروں بیماری کو نجات عطا فرما اللہ پوری دنیا تے کرونا
اے اللہ اس بیماری تو نجات عطا فرما، اللہ جو اس بیماری اندر مبتلا ہے شفا عطا فرما، اللہ جنہ بندے بندیاں اس بیماری تو بچائے، اللہ اس بیماری کو بچا کے رکھیں یا الہ العالمین، پوری دنیا دے حالات بہتر فرما یا الہ العالمین، سن پر کا سچا نمازی بنا دے، اللہ تکبیر مولانا اول صاحب اندر کھڑیاں بولوالا یا الہ العالمین، پکا سچا نمازی بنا دے یا الہ العالمین، پائی ساجد صاحب بیمار دے انہوں نے شفا عطا فرما یا الہ العالمین، بے اولادہ نیک صالح اولاد عطا فرما، اللہ جنہاں نو اولاد دیاں انہاں دی اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا یا الہ العالمین، جنہاں نو اولاد دیا انہاں دی اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا، والدین نو اپنی اولاد دے پورے کرن دی توفیق عطا فرما، سن میری فریاد سن میرے اللہ، سن میری فریاد سن میرے اللہ، سدی ہوئی قسمت جگہ میرے اللہ، دکھیاں دے ٹکڑے تیرے تو سوا کون سندائی میرے اللہ، اللہ تیرے تو علاوہ کوئی پکارا سنن والا کوئی نہیں، اللہ تو ہی پکارا سنن والا ہے، اللہ ساڑیاں پکارا قبول و منظور فرما، اللہ جو نعمتاں عطا کی دیں زندگی اندر کوئی نہ، اللہ جو نعمتاں عطا کی دیں اللہ انہاں نعمتاں دی بدل اپنا شکریہ ادا کرن دی توفیق عطا فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔